بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما آمنت بالله صدق الله العظيم میرے پیغمبر کی ذات خوشبو میرے پیغمبر کی بات خوشبو میرے پیغمبر کی ذات خوشبو میرے پیغمبر کی بات خوشبو میرے پیغمبر کی ذات خوشبو قدم مبارک میرے نبی کے جہاں جہاں دوستو لگے ہیں قدم مبارک میرے نبی کے جہاں جہاں دوستو لگے ہیں او گلیاں خوشبو او کوچ خوشبو او گلیاں خوشبو او کوچ خوشبو او شہر خوشبو دیہات خوشبو او گلیاں خوشبو او کوچ خوشبو او شہر خوشبو دیہات خوشبو میرے پیغمبر کی ذات خوشبو میرے پیغمبر کی بات خوشبو جنم لڑک پر جوانی خوشبو جنم لڑک پر جوانی خوشبو میرے نبی کی حیات خوشبو بافضل فضل خدا دائف دے میرے نبی نے مقام پایا بافضل فضل خدا دائف دے میرے نبی نے مقام پایا او یار خوشبو او غار خوشبو او یار خوشبو او غار خوشبو ہجرت کی ساری او رات خوشبو او یار خوشبو او غار خوشبو ہجرت کی ساری او رات خوشبو میرے پیغمبر کی ذات خوشبو میرے پیغمبر کی بات خوشبو جنم میں لڑک پر جوانی خوشبو میرے پیغمبر کی حیات خوشبو صدیق خوشبو فاروق بھی خوشبو عثمان بھی خوشبو حیدر بھی خوشبو
صدیق خوشبو، فاروق بھی خوشبو، عثمان بھی خوشبو، حیدر بھی خوشبو. میں یوں کہوں تو غلط نہ ہوگا، میں یوں کہوں تو غلط نہ ہوگا، میرے نبی کی جماعت خوشبو. میں یوں کہوں تو غلط نہ ہوگا، میرے نبی کی جماعت خوشبو. میرے پیغمبر کی ذات خوشبو، میرے پیغمبر کی بات خوشبو. جنم میں لڑکا پر جوان خوشبو، میرے نبی کی حیات خوشبو. مرضی خدا کی سیدہ عائشہ بنی ہے دلہن میرے نبی کی. مرضی خدا کی سیدہ عائشہ بنی ہے دلہن میرے نبی کی. او بیا خوشبو، او نکاح خوشبو، باراتی خوشبو، بارات خوشبو. او بیا خوشبو، او نکاح خوشبو، باراتی خوشبو، بارات خوشبو. میرے پیغمبر کی ذات خوشبو، میرے پیغمبر کی بات خوشبو. جنم لڑکا پر جوان خوشبو، میرے نبی کی حیات خوشبو. ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص. انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون. میرے دوستو، بھائیو، بزرگو، قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ سبحانہ و تعالی کا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کارم در جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی. اس مالک دا بہت بڑا احسان ہے جس اللہ نے ایک مرتبہ پھر رمضان المبارک دیاں مقدس کڑیاں مقدس ساعتاں ساڑی قسمت ساڑے نصیب اندر فرمائی ہیں. دعا ہے اللہ تعالیٰ اس مقدس مہینے اندر ساڑے روزے رکھنا، نمازاں پڑھنا، صدقہ خیرات کرنا، قرآن مجید دی تلاوت کرنا اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے. انسان ہوندے ناتے بڑے گناہ ہو گئے، بڑیاں غلطیاں ہو گئیاں، بڑیاں خطاواں ہو گئیاں. اللہ رب العالمین ساڑے ظاہر باطن چھوٹے بڑے تمام گناہاں نو معاف فرما کے انہاں گناہاں نو نیکیاں اندر بدل کے اللہ اپنا محبوب بندہ بنا لے. قرآن مجید اندر اللہ نے اس بات کا ذکر فرمایا، اے میرے محبوب پیغمبر جی اپنیاں تمام بیویاں نو، اپنیاں بیٹیاں نو اور مومن عورتاں نو اس بات دا حکم دے دیو کہ جدو بھی گھروں باہر نکلن تے پردہ کر کے نکلیا کرن، اپنے وجود نو ڈھانپ کے نکلیا کرن. عورت دا معنی ہی پردہ ہے.
جدا مانا ہی پردہ ہے او دے پردہ کرم دے نال اللہ دے ہاں اس عورت دا مقام کیا ہوئے گا۔ پردہ عورت دا حسن ہے، پردہ عورت دی خوبصورتی ہے، پردہ عورت دے ایمان دی علامت ہے، پردہ عورت دے مومنہ ہون دی علامت ہے، پردہ عورت دے عزت دار ہون دی علامت ہے، پردہ عورت دے بہترین خاندان ہون دی علامت ہے، پردہ عورت دی شان ہے، پردہ عورت دا وقار ہے، پردہ عورت دی عزت ہے، پردہ عورت دا بلند مقام ہے، پردہ کرم دے نال عورت اللہ دی محبوب ترین بندی بن جاندی ہے، پردہ کرم دے نال بہت سارے فتنیاں تو بچ جاندی ہے، پردہ کرم دے نال فیملی اندر برادری اندر ایک بلند اور وکھرا مقام پاندی ہے۔ پردہ کرنے والی عورت دا الگ شان ہے۔ توجہ کرنا، غور کرنا، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اندر جدو پردے دا حکم بیان فرمایا تے راوی بیان کردا ہے عشاء دی نماز ٹائم نبی پاک نے آکھیا بھی اللہ نے مینوں حکم دیتا ہے کہ میں مسلمان عورتاں نوں پردے دے بارے چ دساں کہ اپنا وجود ٹھانپ کے نکلیا کرو۔ رات ساری گزر گئی، عورتاں کپڑے لے کے چھوٹے چھوٹے ٹکڑے کپڑیاں پہ جمع کر کے انہاں نوں سلائیاں لگا کے فجر دی نماز تو پہلا اپنیاں چادراں تیار کر کے فجر ٹائم جدو مسجد نبوی اندر آئیاں تے با پردہ ہو کے آئیاں۔ صحابیات انج نبی پاک دا حکم منیا کر دیا سا۔ ہن تے کسی نوں آکھ دئیے پردہ تے اونے پھر اگوں 100 بہانے، پہلے تو نہیں آکھنا ہوندا بھی میرے خامد نے مینوں اجازت دتی ہے بھی کوئی گل نہیں تو بھی یہود و نصارا دی عورتاں دی طرح بے پردہ ہی پھر تے جے پھر کوئی اور گل کہہ دے تے قاری صاحب حیا تے اکھاں وچ ہوندا ہے جدوں وکھاں ہی نظر آوندیاں نے تے پھر پردہ کھادا۔ اور بھی کئی بہانے ایسے ہوندے نے۔ لو جی پردے دی کیڑی ضرورت ہے، بندہ آپ چنگا ہونا چاہیے۔ بندہ چنگا کدو ہوئے گا؟ قرآن و حدیث چھڑ کے چنگا ہوئے گا؟ نبی پاک دی حدیث آ گئی وہ انکار کر کے چنگا ہوئے گا؟ اللہ دے قرآن دی آیت آ گئی وہ انکار کر کے چنگا ہوئے گا؟ سیدہ عائشہ دے طریقے نو چھڑ کے کوئی عورت چنگی ہوئے گی؟ سیدہ فاطمہ دے طریقے نو چھڑ کے عورت چنگی ہوئے گی؟ سیدہ زینب دے طریقے نو چھڑ کے عورت چنگی ہوئے گی؟ کیویں چنگی ہوئے گی؟ یہود و نصارا دا فیشن پہن کے انہاں دا طریقہ بنا کے پھر چنگی بن جائے گی؟ انڈیا دی اداکاراں دا طرح اپنا وجود اپنا لباس پہن کے پھر عورت چنگی ہو جائے گی؟ یہود و نصارا دی عورتاں دی طرح اپنے وجود نو انہاں دی طرح ٹال کے اور باریک لباس پہن کے برہنہ لباس پہن کے نکلن گیاں پھر عورت چنگی ہو جائے گی؟ وہ عورت کدے بھی اچھی نہیں ہو سکتی جن نے رب دے قرآن دی قدر نہیں کی تھی، محمد رسول اللہ دے فرمان دی قدر نہیں۔ تسی ویکھیا نہیں پردہ تے بے پردگی وچ کتنا فرق ہے؟ آ تسی بازار چ 2 ٹافی نہیں لے لو، چھوٹی جی مثال ہے، ایک ٹافی تو او دے تو پردہ اتار دیو، اونوں بھی رکھ دیو تو دوجی پردے نال تسی رکھ دیو تے سب تو زیادہ کیڑیاں کدے تے ہون گیاں؟ بے پردہ تے کدے تے؟ بے پردہ تے گوشت لے لو، گوشت تسی بازار چ لے لو کو 2 کلو تے ایک تے شاپر چھڑا دیو تے گلوتھڑا ویسے ہی پکڑ لو، ایک پردے چ ہو گیا تے کہ ویسے ہی گھر آن تک جدے تے پردہ ہے او دے وال کسے نے نہیں ویکھنا تے جڑا بغیر پردے دے اونوں کتے بڑے پین گے، اونوں کتے اوے 2 کلو گوشت نو کتے پیندے نے جے پردہ نہ ہوئے تے جیڑی 3-4 من دی لاش ہے جے بے پردہ ہوئے تے اونوں بھی کتے پیندے نے، انہوں بھی بڑے کتے پیندے نے۔ میریو ماؤں بہنوں بیٹیو بے پردہ نہ رہو، با پردہ بن جاؤ تاکہ قیامت والے دن سیدہ عائشہ دا ساتھ نصیب ہو جائے رضی اللہ تعالی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن
من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر دے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر، مال و جان اندر، رزق اندر خیر و برکت فرمان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد نبی اندر ایک آنے والا آیا، آکے نماز پڑھ دے، نماز پڑھنے بعد سلام پھیریا، دعا ماں پیا کر دے یا اللہ میں بڑا پریشان ہوں، یا اللہ میں بڑا دکھی ہوں، اللہ میرے دکھ دور کر دے، اللہ میریاں پریشانیاں دور کر دے، اللہ میریاں مصیبتاں دور کر دے۔ نبی پاک دے قریب آئے، آقا فرماتے نے جوانہ اٹھ جا چلا جا، تیری دعا اللہ نے قبول نہیں ہو کرنی۔ سونیا کیوں نہیں ہو کرنی؟ فرمایا اس وجہ تو کیونکہ تو اپنی دعا دے اندر مینوں یاد نہیں رکھیا، اپنی دعا اندر میرے تے درود نہیں پڑھیا۔ ایک اور جوان نماز پیا پڑھدا ہے، انہیں سلام پھیریا، انہیں اللہ دی حمد و ثنا بیان فرمائی، پھر نبی پاک دے درود پڑھیا، درود پڑھن دے بعد پھر منگدے اللہ سونیا میری فلاں پریشانی دور کر دے، یا اللہ فلاں دکھ دور کر دے، یا اللہ میریاں پریشانیاں آسانیاں دے اندر بدل دے۔ نبی پاک دے قریب آ گئے، امام کائنات مسکرائی جا رہے نے، آقا فرماتے نے سال تو ادا اور منگلا اور منگلا اور منگلا، اج منگی جا اللہ تینوں عطا کیتی جائے گا، کیونکہ تو اپنی دعا دے اندر میرے تے درود پڑھے ہے۔ اس وجہ تو مالک کائنات فرماتے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک تے درود پڑھو گے تے دعاواں قبول ہونگیاں، تے محبوب تے درود نہیں پڑھو گے۔ حضرت عمر بن خطاب کہہ دے رضی اللہ تعالی بیان کر دے نے جڑا درود نہیں پڑھدا ڈائریکٹلی دعا منگدا رہندا ہے نا، ایدی دعا اللہ زمین و آسمان دے درمیان اندر روک لیندے نے، اونی دیر دعا قبول نہیں ہوندی جنی دیر تک مصطفیٰ دے درود دی مہر نہیں لگ جاندی۔ اللہ سب نو درود پڑھنے والا بنا۔ قسم خدا دی میرا ایمان حسین یارانہ حضور دا ہے، قسم خدا دی میرا ایمان حسین یارانہ حضور دا ہے۔ میں جلو تک نہ مینوں تے لگ دے ہر ایک دیوانہ حضور دا ہے۔ میں جلو تک نہ مینوں تے لگ دے ہر ایک دیوانہ حضور دا ہے۔ قسم خدا دی میرا ایمان حسین یارانہ حضور دا ہے۔ سونے دی عظمتی دا کی بیان جدو بھی سوچا تا سوچ بولے، سونے دی عظمتی دا کی بیانے جدو بھی سوچا تا سوچ بولے، اٹھے خیالا دی کی رسائیے جتھے ٹھکانہ حضور دا ہے۔
اوتھے خیالاں دی کی رسائیے جتھے ٹھکانا حضور دا ہے قسم خدا دی میرا ایمان ہسی یارانہ حضور دا ہے جدو بھی محفل آقا دی سجدی عرش تو قدسی پکار دینے جدو بھی محفل آقا دی سجدی عرش تو قدسی پکار دینے اے بخش گئے اے بخش گئے جنا زبانہ تے ترانہ حضور دا ہے اے بخش گئے جنا زبانہ تے ترانہ حضور دا ہے قسم خدا دی میرا ایمان ہسی یارانہ حضور دا ہے میں جلو تکنا میں جلو تکنا مینوں تے لگ دے ہر ایک دیوانہ حضور دا ہے اللہ نبی پاک تے درود پڑھنے والا بڑا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اللہ تعالیٰ نے اپنے کلام مجید اندر اس باب دا ذکر فرمایا ہے اللہ فرماتے ہیں یا ایوہ النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی تمام اپنیاں بیویاں حکم دے دے وہ اپنیاں تمام بیٹیاں حکم دے دے وہ مسلمان مومن عورتاں حکم دے دے وہ کہ جدو بھی بازار اندر نکلیا کرن اپنا چہرہ ٹھانپ کے نکلیا کرن اپنا وجود ٹھانپ کے نکلیا کرن اوے میرے دوستو بھائیو بزرگو ایتھے ہی بس نہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو قبل بھی جڑیاں نیک عورتاں ہویا کردیاں سن اچھے کردار والیاں اچھے خاندان والیاں اچھے حسب تے نسب والیاں وہ پہلے بھی با پردہ ہویا کردیاں سن اپنے وجود نو ٹانپیا کر دیاں سن اپنیاں نظراں چھکا کے چلیا کر دیاں سن غیر محرم مرداں دے نال گفتگو نہیں سن کریا کر دیاں بازار دی زینت نہیں سن بنیا کر دیاں کیونکہ مالک کائنات نے پہلے عورتاں وچ ایک نیک عورت دا تذکرہ فرمایا ہے اللہ تعالی فرماتے ہیں واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلھا مکانا شرقیا فاتخذت من دونہ حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قال إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما انا رسول ربک لأہب لک غلاما زکیا اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام دی اتنا لوکاں نو سیدہ مریم دا تذکرہ کو سناؤ نا سیدہ مریم دا واقعہ بیان کرو نا سیدہ مریم دا واقعہ اللہ دے کلام نے انج کر کے بیان کیتا ہے فاتخذت من دونہم حجابا حجاب دا تذکرہ کہنا کلام الہی اندر سیدہ مریم کتنیاں پاک دامن سن فاتخذت من دونہم حجابا پہلے بھی پردے اندر ریا کر دیا سن اپنے وجود نو ٹھانپ کے ریا کر دیا سن اپنی نگاہاں چکا کے ریا کر دیا سن سیدہ مریم غیر محرم نال گل نہیں سن کریا کر دیا سیدہ مریم غیر محرم تو دور ریا کر دیا سن کیونکہ ایسی دلیل ہے جدو حضرت جبرائیل آئے نا سیدہ مریم نے آکھیا اللہ دیا بندیا اگر رب دا ڈر تیرے دل اندر ہے جا دور چلا جا میں ایسی ویسی عورت نہیں ہوں میں غلط عورت نہیں ہوں جا چلا جا حضرت جبرائیل نے آکھیا بی بی میں
میں تے تینوں بیٹے دی خبر سنانا آیا وا، میں تے تینوں پتر دی خوشخبری سنانا آیا وا۔ سیدہ مریم نے آکھیا میرے ہاں پتر کیویں ہوئے گا، میں میری شادی بھی نہیں ہوئی، میرا نکاح بھی نہیں ہویا تے میرا کسی مرد دے نال تعلق بھی نہیں ہے، میں زانیہ بھی نہیں ہاں، میں غلط عورت بھی نہیں ہاں، میں تے ساری زندگی پردے اندر ہی گزار دیتی، میں تے ساری زندگی اپنے وجود نو بچان اندر ہی گزار دیتی۔ پتہ چل گیا پہلے بھی جہڑیاں عورتاں نیک ہویا کردیاں سن اپنے وجود نو ٹانپ کے رکھیا کردیاں سن، اپنے جسم نو ٹانپ کے رکھیا کردیاں سن۔ ایک اور مقام اللہ دے قرآن دا مالک کائنات نے ذکر فرمایا، حضرت موسیٰ علیہ السلام نے سیدنا موسیٰ علیہ السلام جدو فرعون دے علاقے اندر لڑائی ہوگی، جھگڑا ہو گیا تے سیدنا موسیٰ علیہ السلام نے اے علاقہ چھڑ دیتا، جدو قتل ہو گیا حضرت موسیٰ نے علاقہ چھڑ دیتا وے، چل دیاں مدین دے علاقے اندر چلے گئے نے۔ حضرت موسیٰ علیہ السلام نے بڑا لمبا سفر کیتا وے، بھوک بڑی لگی ہے، درخت دے سائے تلے بیٹھے نے، دعاواں پہ کر دینے کہناب دے ربا اللہ سونیا روٹی عطا کر دے، یا اللہ روٹی دا بندوبست کر دے۔ اج جناب موسیٰ نے نظرہ ماریاں نے، قریب ایک کنواں نظر آیا وے، اس کنویں تے نوجوان کھڑے نے اپنیاں بکریاں نو پانی پلا رہے نے۔ حضرت موسیٰ نے ویکھیا اج دو بہناں نے ذرا دور کھڑیاں نے اپنیاں بکریاں لے کے، انہاں دیاں بکریاں نو اتنی پیاس لگی ہے کہ اج زمین دی اپنی زباناں پیاں رکھ دیاں نے۔ حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا انہاں جواناں نو پیچھے ہٹایا، حضرت موسیٰ نے آپ کنواں گیڑیا، پانی نکالیا، آکھیا نی بہنوں آ کے پانی پلا لو، اپنیاں بکریاں نو پانی پلا لو۔ حضرت شعیب علیہ السلام دیاں تیاں نے انہاں بھی اپنیاں بکریاں نو پانی پلایا، واپس چلیاں گئیاں اپنے گھر اندر۔ رب دے نبی حضرت شعیب بڑی غیرت والے سن، حضرت شعیب بڑی عزت والے سن۔ حضرت شعیب نے نظرہ ماریاں نے، اج بکریاں بھی زیادہ رجیاں نے، نالے جلدی واپس آ گئیاں نے، اپنیاں تیاں نو بلا لیا، آکھیا نی میریو بیٹیو دسو تے صحیح نا اج بکریاں رجیاں بھی بہتیاں نے اور بکریاں جلدی بھی لے کے آ گئیاں جے، اج نہیں ہوندا جے بکریاں جلدی آن تے رجدیاں نہیں، کہ رجانیاں ہون تے ٹائم بہتا چرانیاں پیندیاں نے، تسی بکریاں بھی جلدی لے کے آ گئیاں جے، تے بکریاں رجیاں بھی بہتیاں نے۔ عزت والے باپ سوال کریا کرتے نے، عزت والے گھر سوال کریا کرتے نے، عزت والے خامن سوال کریا کرتے نے، میری بیوی میرے گھر اندر تینے پیسے نہیں، اے 7,000 دا جوڑا کتھوں آیا ہے، میرے گھر اندر تینے پیسے نہیں، اے ٹچ موبائل کتھوں آیا ہے، میرے گھر اندر تینے پیسے نہیں، اے سونا کتھوں آیا ہے، میرے گھر اندر تینے پیسے نہیں، اے 2-3 ہزار دا جوتا کتھوں آیا ہے۔ عزت والے سوال کریا کرتے نے، عزت والا باپ سوال کریا کر دیتی ہے، میں تے کپڑے خرید کے نہیں دیتے، اے کپڑے لے کے کتھوں آئی ہیں، تیے میں تے موبائل لے کے نہیں دیتا، اے موبائل لے کے کتھوں آئی ہیں۔ رب دے نبی حضرت شعیب بڑے خیاب والے سن، فرماندے نے تیوں اج خیر نہیں لگدی، اج بکریاں بھی بہتیاں رجیاں نے تے جلدی بھی آ گئیاں دے۔ حضرت شعیب دیاں تیاں دی اکھاں برس گئیاں، ابو جی اسی تہاڈی عزت دا خیال کرنیاں وا، اسی تہاڈی غیرت دا خیال کرنیاں وا، ابو جی اگر اللہ ویر دے دیندا سانو باہر جانا ہی نہ پیندا، اگر اللہ بھائی دے دیندا سانو بکریاں چرانیاں نہ پیندیاں۔ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، کتنے سمجھ میں اندر ایسے میرے ویر نے جنہاں نو اللہ نے تیاں ہی تیاں دتیاں نے، پتر دتا ہی کوئی نہیں۔ کتنی ایسیاں میریاں بہناں نے جنہاں نو اللہ نے تیاں دتیاں نے، پتر نہیں دتا۔ تے پتہ کہنا جے پتر نہ ہوئے ماپے سکدے ہی رہندے نے، تیاں 4 ہو جان 5 ہو جان پھر بھی امید ہوندی ہے شاید اللہ ہن پتر ہی دے دے وے، تے پتر 4 تیاں دے بعد بھی پیدا ہو جائے، انہاں بہناں نو اپنے ویر تے فخر ہوندا ہے، انہاں بہناں نو اپنے ویر تے ناز ہوندا ہے۔ ایتھے میں دعا کراں گا اللہ سونیا جنہاں گھراں اندر پتر کوئی نہیں، جنہاں بہناں کول ویر کوئی نہیں، مالکا انہاں بہناں دیاں حسرتاں پوریاں کر دے۔ او سکدیاں نے نا جدوں محلے اندر دوسریاں عورتاں دے ویر
ویکھدیاں نے اپنی سہیلیاں دے بھائی تکدیاں نے دل وچ حسرت اٹھدی ہے ساڈا بھی ویر ہوندا اسی بھی اپنے ویر نو کھڈاندیاں ساڈا بھی ویر ہوندا اسی بھی اونوں گودی اندر لٹاندیاں ساڈا بھی ویر ہوندا اسی بھی اونوں فرمائشاں کردیاں بہن بھائی دا وکھرا پیار ہوندا ہے کتے بہن رس گئی کتے بھائی رس گیا کتے بھائی نو منانا پیا کتے بہن نو منانا پیا اے عید آ رہی ہے نا جنہاں کول ویر ہے نے انہاں دے گھر تے عیدی دین آ جان گے انہاں نو سنبھالن آ جان گے عید مبارک کہن آ جان گے تے جنہاں بہناں کول ویر کوئی نہیں جنہاں بہناں کول ویر کوئی نہیں وہ دروازے والی تکدیاں رہن گیاں مالکا تیریاں مرضیاں فلاں گھراں در پتر دتے نہیں اللہ سی بھی تیریاں بندیاں وا اللہ ساڈے گھراں در بھی ویر عطا کر دے اللہ ساڈے گھراں در بھی پائی عطا کر دے تے پھر کئی ایسے دکھی بھی نے جنہاں نو رب نے پتر بھی نہیں دتا رب نے تھی بھی نہیں دتی کوٹھیاں بڑیاں نے گڈیاں بڑیاں نے زمیناں بڑیاں نے فیکٹریاں بڑیاں نے دولت بڑی ہے پر کھان والا کوئی نہیں گڈیاں چلان والا کوئی نہیں ویڑے وچ کھیڈن والا کوئی نہیں جس گھر پتر تے تھی نہ ہوے او میاں بیوی نو گھر کھان نو آندا ہے او میاں بیوی اپنی زندگی برباد سمجھدے نے جس گھر تھی پتر کوئی نہ ہوے ساری ساری رات بھی رونا پیندا ہے سارا سارا دن بھی دکھی ہونا پیندا ہے ایک پہلے دکھی ہوندے نے ایک لوکی گلاں کر کر کے دکھی کر دیندے ایک اولاد نہیں انہاں دے دل کو پوچھو نا انہاں تے کی گزر رہی ہے خامد بھی صحت مند ہے بیوی بھی صحت مند ہے پر رب نہیں دے رہا رب دیاں مرضیاں نے ایک کو پہلے دکھی نے ایک لوگ گلاں کر کے فلانا اتر جائے گا اور فلانے کول تے اولاد دی کوئی نہیں نا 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 کسی مومن دا دل نہ دکھایا کر جے تینوں رب نے اولاد والا گلدستہ دیتا ہے نا تے ایدے تے رب دا شکر ادا کریا کرے سنے رب دا کمال ہے ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو نیک اولاد عطا دے تو کر کے اپنیاں رحمتاں بوٹا کرم دا لا دے تو نیک اولاد عطا دے تو جنہاں دے نبال نے پاویں مالو مال نے جنہاں دے نبال نے پاویں مالو مال نے اولاد بنا برباد نے خیر جھولی وچ پا دے تو ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو نیک اولاد عطا دے تو گھر تیرے وچ تھوڑنا خالی در تو موڑنا گھر تیرے وچ تھوڑنا خالی در تو موڑنا در تے آئے سوالیاں نو خالی نہ پرتا دے تو ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو نیک اولاد عطا دے تو سارے کہو آمین آکھے ابا جی یہ ٹھیک ہے ساڑے کول ویر کوئی نہیں ویر ہوندا تے آپ بکریاں چاردا تے جے کدے اسی کہندیاں اسی باہر جانا تے ویر غصے نال ویکھیاں تے چلو اتھے بیٹھ جاؤ باہر نہیں نکلنا پائی ہون نا پائی چھوٹے بھی ہون بہنا وڈیاں بھی ہون تے پائیاں دے دبکے بھی بہنا نو سونے لگدے پائیاں دا غصہ کرنا بھی بہنا نو چنگا لگدا ہے تے جے ویر ہوئی نا یا اللہ جنہ کل نہیں اللہ انہاں دے گھراں اندر ویر عطا فرما جنہ کل پتر نہیں اللہ پتر عطا فرما میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا سیدنا شعیب علیہ السلام دیاں بیٹیاں عرض کردیاں نے ابا جی ایک ایسا نوجوان ملے آوے ایڈا سونا بھی اساں کوئی نہیں ویکھیا ایڈے قد کاٹھ والا بھی اساں کوئی نہیں ویکھیا تے ایڈے حیا والا بھی اساں کوئی نہیں ویکھیا ابا جی او ساڈے نال گلاں کرن لگ گیا اونے پوچھیا بہنوں کتھوں آئیاں جے اساں دسیا سی نبی شعیب دیاں دھیاں واں آکھیا تہاڈا ویر کیوں نہیں آیا آکھیا اللہ نے ویر کوئی نہیں دیتا اسی آپ ہی بکریاں پیاں چانیاں واں آکھیا پھر تسی پانی کیوں نہیں پلا رہیاں آکھیا اسی عورتاں واں ساڈے اندر نہیں طاقت نہیں ہے اسی جناب نہ گیڑ کے تے پانی نکال لئیے اور رب دا نبی حضرت شعیب علیہ السلام سمجھ گئے تے نالے جدو بیٹیاں نے آکھیا ابا جی او گلاں وی کردا رہیا تے نظراں وی چکا کے رکھیاں نظراں وی چکا کے رکھیاں انہیں ایک نظر بھی اٹھا کے نہیں دیکھیا حضرت شعیب علیہ السلام سمجھ گئے ہن رب دا نبی ایک اور حکمت اختیار کرنے لگ گئے فرمایا ایک میری بیٹی ایتھے رہ جاؤ ایک میری دھی جاؤ تے اونوں لے کے آو حضرت شعیب دی کلی بیٹی جا رہی ہے چلدیاں ویکھیا وے حضرت موسیٰ دعا کری جا رہے نے اللہ کھانا دے دے اللہ میں پردیسی ہاں ایتھے میرا کوئی واقف کوئی نہیں اللہ میں پردیسی ہاں میرے کھانے دا بندوبست کر دے حضرت موسیٰ دعا پہ کرتے نے اچانک ایک نظر ماری ایک عورت چلدیاں قریب آئی تے پردے اندر آ رہی ہے میں پہلے عرض کی جائے پہلے بھی عزت والیاں عورتاں پردہ کریا کر دیا پردے اندر آ رہی ہے آکھیا ویرات دنوں میرے بابا حضرت شعیب علیہ السلام بلا رہے نے حضرت موسیٰ علیہ السلام ٹر پے عورت اگے چل پئی تے موسیٰ پیچھے چل پے جتھوں قانون بنن لگا وے حضرت موسیٰ پیچھے چل پے نے تے بی بی اگے چل پئی ہوا دا چونکا آیا تے جڑا پردہ کیتا سی نا اے ہوا دے نال پردہ تھوڑا جہا سرکیا اس بی بی دی پنڈلی نظر آن لگی ہے حضرت موسیٰ علیہ السلام نے نظراں چکائیاں فرماتے نے میری بہن ٹھہر جا انج کر تو میرے پیچھے چل میں تیرے اگے چلنا وا او دے بعد مرد اگے چلدا ہے تے عورت پیچھے چلدی رب نے قانون بنا دیتا تے بہن نے آکھیا اے موسیٰ جی پھر دسو نا تے راستہ دسنا پیا میں کیویں دساں گی آکھیا بولی نا میں رب دا نبی ہاں میں غیر محرم دی آواز بھی نہیں سننا چاہتا اپنی چولی اندر وٹے پالا اپنی چولی اندر کینکر پالا جس طرف مڑنا ہوئے ادھر کینکر سٹ دیوی میں مڑ جاؤں گا پہلے بھی عورتیں اتنی حیا والی ہوندیاں سن اتنی غیرت والی ہوندیاں سن اتنے شرم والی ہوندیاں سن اتنے پرم والی ہوندیاں سن پھر حضرت موسیٰ علیہ السلام جدو گھر پہنچے نے رب دے نبی شعیب نے پوچھیا کون ہو آکھیا میرا نام موسیٰ وے آکھیا کس قبیلے وچ پیدا ہوئے ہو فرمایا بنی اسرائیل اندر پیدا ہویا ماں فرمایا لڑائی کی دنال ہو گئی فرمایا فرعون نہ لڑائی ہو گئی حضرت جناب شعیب فرما دے نے میں جان گیا ماں موسیٰ تو رب دا پیغمبر ہے کلا بندہ نہیں ٹکرا سکدا او دے وچ دلیری رب پیدا کردا ہے تے پھر انہوں رب کمال بھی عطا کردا ورنہ اسی کئی جگہ تو ہار جانے ہیں یار میں کلاما وہ پورا خاندان ہے مینوں کیڑی لوڑ ہے لڑائی لین دی اے حوصلے رب اپنے پیغمبراں نوں دیندا سی بھی او ساری کائنات ایک پاسے ہوندی سی تے کلا رب دا نبی کلا کھڑا ہو کے اعلان کردا سی قولوا لا الہ پتہ چل گیا سجدہ مریم عزت والیاں سن تے پردے دار سن حضرت شعیب دیاں تیاں عزت والیاں سن تے پردے دار سن میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اور مسلماناں دی عورتاں پردہ کرن لگ گئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کے صحابی آوے رنگ بھی کالا سے آ گئے حبشہ دی عورت دے رنگ بھی کالا سے آ گئے لیکن اس عورت نے کہ بیماری اے ہے کہ نو مرگی دا دورہ پیندا ہے جدوں مرگی دا دورہ پینا اس عورت نے زمین تے
گر جانا، میرا پردہ بھی ہٹ جانا، مرگی دا دورہ پینا تے ہوش نہ رہنی۔ ایک دن چلدیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آئیے، عرض کر دیے سونیا میرے حق اندر دعا کر دے وہ۔ آقا فرماندے نے کادی دعا کرا؟ سونیا دعا کرو نا اللہ تعالی مرگی تو مینوں شفا دے دے وے، اللہ تعالی اس بیماری تو مینوں شفا دے دے وے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی اگر دعا نہ کراویں اس بیماری اندر ہی تیری زندگی گزر جاوے، میں محمد دعا کراں گا اے دے بدلے رب تینوں جنت عطا کرے گا۔ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، اردا کے تو آنے والے ہو، معزز مہمان ہو، اگر مرگی دے دورے پہن والا بندہ فوت ہو جائے گا اللہ دے گناہاں نو معاف کر کے جنت دا داخلہ عطا فرمائے گا۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے نے بی بی اللہ دے بدلے جنت دے گا، اور تیری مرضی ہے جنت لینی یا دعا لینی، میں دعا کراں گا اللہ شفا دے دے گا، اگر دعا نہیں کرانی اللہ تینوں جنت عطا کرے گا۔ اس عورت دی اکھاں برس گئیاں نے، عرض کر دیے سونیا میں دعا اے نہیں کرواندی، شفا دی دعا نہیں کرواندی، پر ایک دعا میرے لئی کر چھڈو نا۔ آقا فرماندے نے کیڑی دعا؟ عرض کر دیے سونیا جدوں مینوں مرگی دا دورہ پیندا ہے نا میرے چہرے تو کپڑا ہٹ جاندا ہے، او میریو بیٹیو بہنو اسی تے تندرست ہاں پھر بھی چہرے تے پردہ نہیں کردیاں۔ کئی خواتین بالکل صحت مند نے، اللہ نے صحت لوا دے ہے لیکن چہرے تے پردہ نہیں کردیاں۔ اے عورت دا رنگ بھی سیاہ ہے، عورت دی عمر بھی زیادہ ہے، لیکن مومن ہے نا مسلمان ہے، اپنی بیماری دا اتنا فکر نہیں ہے، اپنے دکھ دا اتنا فکر نہیں ہے، زمین تے گرن دا اتنا فکر نہیں ہے، ساری عمر اس روگ نو برداشت کرن دا اتنا فکر نہیں ہے، لیکن اپنے پردے دا بڑا فکر ہے، اپنے پردے دا بڑا فکر ہے۔ عرض کرتی ہے سونے دعا کرو اللہ میرے پردے کجی رکھے، میرے چہرے تو کپڑا نہ ہٹے، میرے وجود تو کپڑا نہ ہٹے۔ سونے مینوں فکر ہے جدوں میں زمین تے گر جانی ہاں مینوں اپنے پردے دا خیال نہیں رہندا، کتے میرے وجود تو کپڑا نہ ہٹ جائے، کتے میرے چہرے تو کپڑا نہ ہٹ جائے۔ ایتھے تے فیشن دے طور تے جدا لباس پایا جاندا ہے، جدا پانا تے نہ پانا برابر ہوندا ہے۔ ایتھے تے فیشن دے طور تے سب تو پہلا انج ہوندا سی، اے پہلے وقتاں دے اندر جڑے بزرگ بیٹھے نے انہاں نوں پوچھو نا، اگر کسے بھائی دی بہن نے سرما پا لینا اکھاں دے اندر اینے پھر چھپدیاں پھرنا میرا بھائی نہ ویکھ لوے، میرا بھائی نہ ویکھ لوے۔ ایسا دور بھی گزرے ہے، ایسا وقت بھی گزرے ہے، ایسا ماحول بھی گزرے ہے کہ مسلماناں دیاں عورتاں سن تے با پردہ سن، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں امام بخاری جیسے عظیم لوگ پیدا کیتے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن وچوں امام مسلم جیسے عظیم لوگ پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں امام حسین پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں امام حسن پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں سیدہ زینب بنت علی پیدا فرمائیاں، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں حضرت علی بن حسین امام زین العابدین پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں امام باقر رحمہ اللہ پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں امام جعفر صادق پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں امام محمد پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں محمد بن قاسم پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں سید داؤد غزنوی پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں سید نذیر حسین محدث دہلوی پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں شاہ اسماعیل شہید پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں امام ترمذی جیسے لوگ پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں جڑیاں عورتاں با پردہ کرن والیاں اپنے رب تو ڈرن والیاں اللہ دا خوف اپنے سینے اندر پیدا کرن والیاں جڑیاں با پردہ عورتاں سن انہاں دے وطن وچوں اللہ نے سید نذیر حسین محدث دہلوی پیدا فرمائے، جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے وطن دے وچوں شاہ اسماعیل شہید پیدا فرمائے، جڑیاں با پردہ سن
اللہ نے انہاں دے بطن دے وچوں علامہ احسان الہی ظہیر پیدا فرمائے جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے بطن دے وچوں مولانا حبیب الرحمان شہید پیدا فرمائے جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے بطن دے وچوں مولانا محمد حسین شیخ پوری پیدا فرمائے جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے بطن دے وچوں عبداللہ شیخ پوری پیدا فرمائے جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے بطن دے وچوں قاری عبدالحفیظ جیسے لوگ پیدا فرمائے جڑیاں با پردہ سن اللہ نے انہاں دے بطن دے وچوں مولانا عبد المنان نور پوری وزیر آبادی پیدا فرمائے با پردہ عورتاں سن عمر بن خطاب دے روحانی بیٹے سن با پردہ عورتاں سن محمد بن قاسم جیسے لوگ پیدا ہوئے با پردہ عورتاں سن تے حضرت جناب نا حسن تے حسین جیسے لوگ پیدا ہوئے با پردہ عورتاں سن انہاں دے بطن وچوں امام جعفر صادق جیسے لوگ پیدا ہوئے با پردہ عورتاں سن انہاں دے بطن وچوں بخاری مسلم ترمذی نسائی لکھن والے پیدا ہوئے ابو داؤد لکھن والے پیدا ہوئے مشکات لکھن والے پیدا ہوئے قرآن دی تفسیر لکھن والے پیدا ہوئے جدو بے پردہ ہو گئیاں پھر قرآن والے ہٹ گئے حدیث والے ہٹ گئے جہاد کرنے والے ہٹ گئے جناب نا مضبوط دل والے ہٹ گئے علم پھیلان والے ختم ہو گئے پھر اداکار پیدا ہو گئے ایک وقت سی ماما پردے والیاں ماما نالے بچیاں نو دودھ پلاندیاں سن نالے قرآن پڑھدیاں سن ایک وہ دور سی ایک ہن دور آیا ہے بچے لڑ رہے ہیں ماما نال کادی لڑائی ہے اہے جی بچے کہندے نے موٹو پتلو وکھا جدو ماما نے موٹو پتلو ویکھنا ہے تے پھر بچیاں نے بھی یہی ویکھنے ہیں نا جدو ماما نے ہندوستان دے کارٹون ویکھنے نے تے بچیاں نو کارٹوناں تے لانا ہے انہاں نو نعتاں نہیں سنانیاں انہاں نو حدیثاں نہیں سنانیاں انہاں نو صبح قرآن مجید دی تلاوت گھر وچ نہیں لانی تے پھر بچیاں نے یہی کرنا آج تو 15-20 سال 30 سال پیچھے چلے جاؤ ساڑیاں جڑیاں بزرگ خواتین سن نا فجر دی نماز ٹائم بستر تے ستیا ہونا تے انہاں دی آواز آنی لا الہ الا اللہ لا الہ الا اللہ نالے آپ اٹھنا نالے گھر دیاں نوں اٹھانا چلو نماز پڑھو نالے نماز پڑھنی تے بچیاں نے واپس آنا تے بے رات دی روٹی پکی ہونی تے صبح دے وچ مکھن رکھ کے دے دینا تے گھر دی صفائی صبح سورج نکلن تو پہلے ہی ہو جاندی سی تے پھر گھر بیٹھ جانا انہاں نے نالے قرآن پڑھنا نالے دودھ رڑکنا نالے قرآن پڑھنا نالے ہانڈی پکانی ہن تے اللہ خیر کرے قرآن پڑھیا جائے پاویں نہ پڑھیا جائے ہانڈی پکاندیاں پکاندیاں گنگنا رہی ہیں انڈیا دیاں گانیاں تے گنگنا رہی ہیں کوئی دوڑے مائیے پڑھ رہی ہیں جدو ایویں دیاں ماواں ہونیاں نے تے پھر نکھٹو پتری جمنے پھر انہاں پتراں نے ماں باپ دی عزت کرنی جدو باپ پردہ عورتاں سن ادو پتر تابع دار آپ پاویں ماں باپ نے بڈھڑیا ہونا نا تے پتراں جوان ہونا بڈھے بابے نے منجی تے بیٹھیاں سوٹا کھڑکانا تے جوان نے کمبن لگ جانا یہ کو دور سی تے ہن ماں باپ جوان پتر چھوٹے چھوٹے دبکا مار دے ماں باپ ہی چپ کر تے جدو آکھیے انہاں دی تربیت کرو آندے نے جی وہ دور ہی نہیں رہا وہ دور کنے لے آنا ہے اسی لے آنا ہے نا ماں باپ نے لے آنا ہے دعا کرو اللہ مسلمانہ دیاں بیٹیاں نو با پردہ بیٹیاں بنائے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے پروانے توجہ کرنا اس شری مال کے کائنات فرماتے ہیں یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مومن عورتاں نو تے اپنی بیویاں بیٹیاں نو پردے دا حکم دے دے وہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر گھر اندر آئے اپنے گھر اندر امام کائنات نے ویکھیا ازواج مطہرات تشریف فرمانے ایک نبی نے صحابی حضرت عبداللہ بھی آئے نے حضرت عبداللہ آئے تے بیویاں نے پردہ نہیں کیتا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے امام کائنات فرماتے ہیں تسی پردہ کیوں نہیں کیتا عرض کردیاں نے سونیا اینو کیڑا نظر آندا ہے اینو کیڑا نظر آندا ہے اس وجہ تو پردہ نہیں کیتا بیچارہ نبی نے
اینو نظر تے کچھ آندا نہیں ہے. امام کائنات فرماتے نے اے نبی نہ گئے تسی تے نبی نہیں تسی تے نبی نہیں تہاڈیاں اکھاں تے درست نے نا لہذا اپنی نظراں وی چکا لو تے پردہ وی کر لو. اور جتھے نبی نے بندے دے سامنے پردہ کرن دا حکم ہے اوتھے جدیاں اکھاں درست نے او دے سامنے پردہ کرن دا حکم کیوں نہیں؟ توجہ کرنا غور کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک غلام ہے اے دا نام ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ. واہ انس تیری عظمت دے کیا کہنے بڑے بڑے صحابہ شان والے پر انس دا شان وکھرائی ہے انس دا مقام وکھرائی ہے. پتہ ہے جناب انس کون نے؟ نبی پاک واسطے پانی لے آن والے. حضرت انس کون نے؟ میرے مصطفیٰ نو وضو کران والے. حضرت انس کون نے؟ نبی پاک دیاں جتیاں چکن والے. حضرت انس کون نے؟ پیغمبر دیاں جتیاں صاف کرن والے. حضرت انس کون نے؟ پیغمبر دی سواری نو چارہ پان والے. حضرت انس کون نے؟ نبی پاک لئی کھجوراں لے آن والے. حضرت انس کون نے؟ نبی پاک دے گھر اندر ہر وقت حاضر رہن والے. جدو جناب انس جوان ہوئے نا حضرت انس جوان ہوئے نے اے ساڈے ہاں تے انج ہوندا ہے کئیاں جواناں کولوں پردہ نہیں کیتا جاندا. میری بہن پردہ کیوں نہیں ہو کیتا؟ اکھے چھوٹا جہا سی تے ساڈے گھر آیا ہے اینے ویکھیا ہے ساریاں نو اے دے کولوں پردہ کادا کرنا اے دے کولوں پردہ کادا کرنا. جدو پردے دا حکم آیا نا اودوں نبی پاک دیاں بیویاں نو سارے صحابہ نے ویکھیا ہویا سی لیکن پردے دا حکم آ گیا تے صحابیات نے پیغمبر دیاں بیویاں نے پردہ اس وجہ تو کر لیا کہ حکم آ گیا ہے. اے نہیں آکھیا جنہ سانو ویکھیا ہے انہاں کولوں کادا پردہ یا جڑا ساڈے گھر بچپن وچ رہیا آوے او دے کولوں کادا پردہ. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت انس نبی پاک دے گھر جوان ہونے والے بڑے شرم والے سن. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر کے جنگ تو واپس آ رہے ہیں. امام کائنات صلی اللہ علیہ وسلم تے میرے مصطفیٰ جدو گھر اندر آ گئے مدینہ منورہ دے اندر سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالی عنہا دے نال نبی پاک دا نکاح ہو گیا. سیدہ زینب دے نال جدو میرے مصطفیٰ دا نکاح ہویا وے امام کائنات نے فرمایا انس جی سونیا کیا ڈرے فرمایا دسترخوان بچھا دے. حضرت انس نے دسترخوان بچھایا وے. نبی پاک نے فرمایا انہاں واسطے ولیمے دا انتظام کیتا جائے. صحابہ کرام واسطے کھانے دا انتظام کیتا گیا تے کھانے اندر پنیر بھی ہے روٹیاں بھی نے گھی بھی ہے تے صحابہ کرام کھانا کھاندے رہے. پھر صحابہ کرام کھانا کھا کے چلے گئے. کچھ صحابہ چلے گئے 2-3 صحابی بیٹھے رہے دسترخوان تے. میرے مصطفیٰ نے تھوڑی دیر انتظار کیتا تاکہ اے بھی چلے جان لیکن اے صحابی نہ گئے. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھے سیدہ عائشہ دے حجرے اندر آ گئے. سیدہ عائشہ کہندی نے سونیا تسی اپنی نئی دلہن نو کیسا پایا؟ پھر آپ دوسری بیوی سیدہ حفصہ دے گھر اندر گئے. سیدہ حفصہ نے عرض کیتی سونیا تسی اپنی نئی دلہن نو کیسا پایا؟ محبوبہ تانوں مبارک ہوے. آپ چلدیاں ساریاں بیویاں دے گھر گئے. پھر نبی پاک واپس آ گئے. امام کائنات نے ویکھیا اجے بھی او بیلی دسترخوان تے بیٹھے سن اجے بھی گلاں ہی کر رہے سن اٹھے نہیں گئے نہیں. تے میرے پیغمبر بڑے شرمیلے سن میرے نبی بڑے شرمیلے سن. امام کائنات پھر چل پے. نبی پاک پھر حجرہ عائشہ دی طرف آئے نے. ایک نبی پاک دا قدم باہر ہے ایک دہلیز تو اندر ہے. اللہ نے قرآن نازل فرما دیتا. مالک کائنات فرماتے نے یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الی طعام غیر ناظرین انہ ولکن اذا دعیتم فادخلوا فاذا طعمتم فانتشروا ولا مستأنسین لحدیث ان ذلکم کان یؤذی النبی فیستحیی منکم واللہ لا یستحیی من الحق واذا سألتموہن متاعا فاسألوہن من وراء حجاب. اوے نبی پاک دیو یارو نبی پاک تانوں دعوت دے میں تسی آ جاؤ. اگر کھانا
پکن وچ دیر ہوے تے فوراً نہ بیٹھیا کرو، باخر وقت گزار لیا کرو، نبی پاک نو تکلیف نہ دیتا کرو، جدو کھانا پک جائے ادو آیا کرو، کھانا کھا کے پھر بیٹھے نہ رہیا کرو، پھر بیٹھے نہ رہیا کرو، میرے مصطفیٰ نو تکلیف ہوندی ہے، نبی پاک تانوں کہہ نہیں سکدے اللہ سونیا تو میرے نبی نال کنا پیار کرنا میں، میرے نبی نال کنی محبت کرنا میں، جیڑی گل شرم دی وجہ تو مصطفیٰ نے نہیں آکھی تو قرآن بنا کے صحابہ نو سمجھا دیتی، میرے یار نو تنگ نہ کریا کرو، میرے یار نو دکھی نہ کریا کرو، میرے یار نو پریشان نہ کریا کرو، میرے یار نو تکلیف نہ دیتا کرو، کھانا کھا کے فوراً ہی واپس چلے گیا کرو۔ اور سونیا جیڑا بندہ کھانا لے آن والا ہے یعنی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ جیڑا بندہ کھانا لے آئے پردے دی اور تو کھانا لوے اندر داخل نہ ہوئے، اندر داخل نہ ہوئے، انس تو زیادہ عزت والا کون ہو سکتا ہے؟ انس تو زیادہ غیرت والا کون ہو سکتا ہے؟ انس تو زیادہ شرم والا کون ہو سکتا ہے؟ انس تو زیادہ بھرم والا کون ہو سکتا ہے؟ ایک انس دی واری بھی آئے، اللہ تعالیٰ فرماتے ہیں ان ذالکم کان یؤذی النبی ویستحیی منکم واللہ لا یستحیی من الحق فاذا سألتموہن متاعا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ۔ جدو حجاب دا پردے دا حکم آ گیا نبی پاک اندر جان لگے نے، حضرت انس بھی پیچھے آ رہے نے، امام کنا جدو گھر داخل ہوئے پیغمبر نے جو کپڑا کھینچ کے سامنے کر دیتا، انس فرماتے نے میں سمجھ گیا ماں میرے واسطے بھی پردے دا حکم آ گیا۔ رسے نہیں، رسے بھی میں 10 سال نوکری کی تھی نبی پاک دی تے مینوں نبی پاک میری ایک ایک ادا تو واقف نے بھی میں کیویں دا بندہ ماں تے میرے تو پردہ جدوں نبی پاک نے جی کپڑا کھچ کے سامنے کر دیتا انس اوتھے ہی واپس ٹر گیا، ناراض نہیں ہوئے۔ ایتھے تے سیاپا ہی انج دا ہے اجے تک باقی زندگی تے بعد دیے پہلی رات جد دلہن ہوندی ہے نا پہلے دن ہی جڑی 2 گھنٹے نے بہنا ہوندا ہے باہر گھر تو کمرے تو باہر اودوں ہی تیار جی کزن آ رہا ہے، ہاں جی کی واسطے آئے ہو؟ اگر جی 1000 روپیہ دینا کا دے لئی جی منہ ویکھنا، منہ ویکھن دا منہ وکھائی 1000 دے رہے ہیں، میں منہ وکھائی 2000 دے رہے ہیں، میں منہ وکھائی 4000 دے رہے ہیں، یہ بھی منہ ویکھ رہا تے او بھی منہ ویکھ رہی ہے۔ ایک گل بڑی کڑوی ہے پر سچی ہے تے سچ بیان کرنا چاہیے، شاید کسی نے کوئی تھوڑی سمجھ آ جائے۔ وہ بھی ویکھ رہی ہے، پھر وہ نویں گھر چاہیے انہیں سوچیا چل میرا نکما ہویا تے آ بڑا سونا ہے، انج دا سلسلہ بھی چل جاندا ہے۔ کئی گھر جند دے رولے نے ہن بے پردہ نہیں عورتاں جواناں کولوں پوچھیا جائے کون نے ایک نواں رشتہ کڈیا جی کزن ہے، کزن ہے جی کزن، کتھوں دا کزن ہے؟ چاچے دا پتر ہے، مامے دا پتر ہے، خالہ دا بیٹا ہے، کون ہے؟ نہیں جی کلاس فیلو سی تو کلاس فیلو بھی کزن ہی ہوتے ہیں، اور نویں رشتے چل پے نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، پتہ چل گیا پردہ کرنا چاہیے بھاویں جڈا چنگا بندہ ہوئے۔ کئی بیویاں سارے جہان کو پردہ تے مسجد دے مولوی کو کوئی نہیں تے مولوی صاحب کو پردہ کیوں نہیں جی کیتا؟ اگر جی بڑا نیک بندہ ہے بڑا چنگا بندہ ہے، مینوں دسنا میری ماں بہن بیٹی کیا اے مسجد دا امام حضرت انس تو بھی زیادہ چنگا ہے، حضرت انس تو بھی زیادہ شان والا ہے؟ سارے جگ کو پردہ کرنا پر پیر صاحب کو نہیں کرنا، اے پیر صاحب کو پردہ کیوں نہیں جے کیتا؟ اکھے آل محمد نے، آل علی نے، آل صدیق نے، آل فاروق نے انہاں کو پردہ کادا کرنا؟ پتہ ہے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو وفات پا گئے حضرت عمر دی قبر مبارک بن گئی حجرہ عائشہ صدیقہ دے اندر، حالانکہ عمر وفات پا چکے نے تے حضرت عمر دی قبر بن گئی ہے۔ اپنی جان عائشہ صدیقہ بیان کر دیا نے جدو میرے سرتاج محمد دا روضہ پاک آپ دی قبر بنی نا پھر بھی میں گھر وچ پردہ نہیں چھڑ کریا کرتی، جدو میرے باپ ابو بکر نو دفن کیتا گیا پھر بھی میں پردہ نہیں چھڑ کریا کرتی، پھر جدو جناب عمر نو دفن کیتا گیا مینوں اتنی شرم آئی اتنا حیا آیا میں گھر وچ بھی لمبی چادر لے کے پردہ کریا کرتی سا کیونکہ گھر وچ عمر دی قبر ہے۔ اوے جامعہ کریم القرآن اندر آنے والے ہو، آل عمر دے سامنے پردہ اتارن والے ہو، ایسا تو زیادہ حیا والا کون
کون ہے؟ عمر تو زیادہ غیرت والا کون ہے؟ حالانکہ عمر فوت ہو گئے نے، پھر بھی سیدہ عائشہ نو اتنی شرم آندی ہے، سیدہ عائشہ نو اتنا حیا آندا ہے، میریو بیٹیو بہنوں پردہ کریا کرو۔ اے پتہ کہ نا انڈونیشیا اندر ہے، سال ڈیڑھ دا واقعہ ہے، انڈونیشیا دے اندر ایک بچی نو بہترین انعام ملیا، یونیورسٹی دے اندر فرسٹ پوزیشن حاصل کیتی ہے، انعام لین واسطے اسٹیج تے آئیے، جدو اسٹیج تے آئی پردہ کرنے والی بیٹی انہاں نے آکھیا بورڈ والے آنے سانو کی پتہ ہے او ہوئی لڑکی ہے یا کوئی اور ہے، پردہ اتارے تے انعام وصول کر لوے۔ پاکستانی 4 لاکھ روپیہ بندا ہے، 4 لاکھ روپیہ ایک بار پردہ ہٹائے گی 4 لاکھ روپیہ مل جائے گا۔ آکھیا پردہ ہٹا، سانو کی پتہ ہے تو او ہوئی ہے؟ آکھیا میں ہے دے او ہوئی ہاں مگر میں پردہ نہیں ہٹا سکتی، میں سیدہ عائشہ دی روحانی بیٹی ہاں، میں سیدہ فاطمہ دی روحانی بیٹی ہاں، میں سیدہ زینب دی روحانی بیٹی ہاں، میں پردہ نہیں ہٹا سکتی۔ انہوں نے آکھیا ادھر 4 لاکھ ہے ادھر ایک چلک ہے تیرے چہرے دی، یہ 4 لاکھ لینا پہ پردہ ہٹانا پائے گا۔ اسٹیج تو پیچھے مڑ گئی، آکھیا مینوں انعام نہیں چاہیے، مینوں پردہ چاہیے، پردہ میں نبی دی سنت، نبی پاک دیاں بیویاں دی سنت تے عمل کرنا ہے، اللہ دے قرآن تے عمل کرنا وے۔ انہیں 4 لاکھ نو ٹھکرا دیتا مگر بے پردہ نہیں ہوئی۔ وہ یونیورسٹی پڑھنے والی ہو میریو بیٹیو بہنو، یونیورسٹی اندر بھی پردہ کیتا جا سکتا ہے، ہاسپٹل اندر کام کرنے والی لیڈی ڈاکٹر ہاسپٹل اندر بھی پردہ کیتا جا سکتا ہے، بینک اندر جاب کرنے والی میری بہن بینک اندر بھی پردہ کیتا جا سکتا ہے، سکول اندر پڑھان والی میری بہن ٹیچر سکول اندر بھی پردہ کیتا جا سکتا ہے۔ پردہ کرو پردہ کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی منن والی آکھیا میں پردہ نہیں ہٹا سکتی، 4 لاکھ نو ٹھکرا دیتا۔ یہ ویڈیو وائرل ہو گئی، ویڈیو وائرل ہو گئی، پھر اللہ نے کئی 4 لاکھ عطا فرمائے۔ سعودیہ جو پتہ چلیا شاہ سلمان نے بلایا، انہیں الگ انعام دیتا، نے آخیا مسلمانہ دی تھی نے ساڈا سر فخر نال بلند کر دیتا۔ دبئی دے شاہ نو پتہ چلیا، انہیں الگ رقم دیتی، انہیں آخیا ساڈی بیٹی ہے، ساڈی عزت ساڈا حیا ہے۔ ہن اس بیٹی نو پتہ سی کہ میں پردے نو محفوظ رکھاں گی تے رب انہاں شان دے گا۔ اے ویکھیا جی انڈیا اندر اس بہن نو جدے پردے واسطے یونیورسٹی جمانہ نے آکھیا سی مسلماناں دیاں تھیاں نو داخل نہیں ہون دینا، جے پردہ کرن گیاں وڑن نہیں دینا۔ وہ بیٹی آئی انہیں موٹر سائیکل ٹھلیا تے جدو اگے پھر سارے وہ کتے کھڑے سن، کتے جدو کتے پونکے نے تے بیٹی نے آکھیا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ خدا دی قسم ہے اکھیں چانسو آ گئے، واہ تیے تینوں ہی تے کسے ماں نے جڑیا، تیری بھی تے تربیت کسے ماں نے کیتی ہے نا۔ میری وہ بہنوں ہی اپنی تیاں دی تربیت کرو۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ ساتھ فرمایا مالک کائنات نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین۔ ایک اور بات بھی یاد رکھ لو، پردہ کنہ دے کولو نہیں کرنا، کنہ دے کولو پردہ نہیں کرنا، اپنے خامد کولو تے سب تو پہلا۔ دوسری بات اپنے بھائی دیاں پتراں کولو بھی پردہ نہیں کرنا، اپنی بہن دی اولاد کولو بھی پردہ نہیں کرنا، اپنے بھاجیاں کولو بھی، اپنے بھتیجیاں کولو بھی پردہ نہیں کرنا، اپنے بچیاں کولو بھی پردہ نہیں کرنا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے والے جیڑا بندہ ضعیف ہو چکے ہے اگر وہ کوئی پردہ نہ کرے تو ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ جیڑی عورت ضعیف ہو چکی ہے اگر وہ عورت پردہ نہ کرے تو کوئی مسئلہ نہیں۔ سورہ نور اندر آیت نمبر 60 دی تفسیر پڑھ کے دیکھو، اگر ضعیف عورت ہو چکی ہے پردہ نہیں کرتی تو ٹھیک ہے، لیکن اللہ فرماتے ہیں جے کر لوے تے دے واسطے بہتر ہے، جے کر لوے تے دے واسطے بہتر ہے۔ اور اپنے غلام دے کولو ایسا غلام جڑا ضعیف ہو چکے ہے اس غلام کولو بھی اگر مالکن پردہ نہ کرے تو کوئی مسئلہ نہیں، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ابو داؤد دی روایت ہے ایک ضعیف بزرگ سی، غلام ضعیف بزرگ نیک بندہ، نبی پاک نے اس غلام نو نہ لیا، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے گھر اندر آ گئے، آکھیا فاطمہ تیرے لیے غلام لے کے آیا ماں، اور سیدہ فاطمہ کول ایک کوئی چادر
نے سیدہ فاطمہ دے چہرہ ٹھانپدیاں نے تے پیر نظر آن لگ جانے جے پیر ٹھانپنے تے چہرہ نظر آ جانا ایک دی تیے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی ہے جنت دی عورتاں دی سردار ہے ہائے غربت ایسی غربت آ گئی ایسا ٹائم گزاریا کہ ایک کوئی چادر ہے تے جنت دی عورتاں دی سردار ہے حسنین کریمین دی ماں گئے حضرت علی دی زوجہ گئے مومنہ دی ماں سیدہ فاطمہ زہرا جے کپڑا کر دیا نے اپنے چہرے تے پیر ننگے ہو جانے جے پیر دا تے کپڑا کرنا تے سر ننگا ہون لگ جانا نبی پاک نے ویکھیا میرے پیغمبر دیاں اکھیں چانچو آ گئے آقا فرماندے نے فاطمہ اللہ دا بدلہ ضرور دے گا فاطمہ اے تیرا غلام ہے نالے صحیح ہے اے دے تو پردہ نام ہی کرے تے کوئی مسئلہ نہیں فاطمہ اے تیرے باپ دی طرح بھی ہے تے تیرا غلام ہی ہے پتہ چل گیا اگر کوئی ضعیف بزرگ ہے گھر وچ کام کردا ہے نوکر رکھے ہے او دے کول اگر عورت پردہ نام ہی کرے تو کوئی مسئلہ نہیں لیکن باریک لباس نہیں پہننا چاہیے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے میری بہن اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن باریک لباس پہن کے آئیاں جدو میرے گھر داخل ہوئیاں نبی پاک دی نظر پئی امام کائنات نے چہرہ دوسری طرف کر لیا تے میں آکھیا نہیں اسماء جلدی اٹھ جا واپس چلی جا انج دا لباس اسلام نے اجازت نہیں دیتی انج دا لباس نہیں پہننا میریو بیٹیو بہنو خبردار خبردار باریک لباس بھی نہیں پہننا خبردار خبردار اپنا منہ میں اپنا چہرہ بھی چھپانا ہے چہرہ بھی چھپانا ہے ہاتھ پیر بھی چھپانے نے نبی پاک کو پوچھیا عورتاں نے سونے اسی بازار وچ چلنا ہوندا ہے کنے ک کپڑا تھلے ہوے امام کائنات فرماندے نے حتیٰ کہ تواڈے ٹخنے بھی نظر نہ آویں سونے پھر ساڈا برقع ساڈی چادر جتھے گلی جگہ ہوندی ہے جتھے پانی ہوندا ہے او دے وچ وی اسی گزرنا ہوندا ہے تے ساڈیاں چادراں گلیاں ہو جاندیاں نے برقع گلا ہو جاندا ہے کپڑا ناپاک ہو جاندا ہے آقا فرماندے نے کوئی گل نہیں جتھے خشک مٹی آئے گی او دے نال کپڑا لگے گا تے پاک ہو جائے گا جے کتو گلی جگہ تو گزرنا ہے ناپاک پانی ہے تے کپڑا خراب ہو گیا تے خشک جگہ تے جدوں لگے گا تے اوتھے پاک ہو جائے گا لیکن گلی جگہ تو بھی نبی پاک نے حکم نہیں دیتا کہ عورت کپڑا اوپر کر کے اتنے تو ماشاءاللہ ساڈا تو دور ہی ایسا ہے روڈ ہی سونے بڑے نے گھر وچ ٹائل بہترین نظام بازار بہترین نظام لیکن پردے دا نظام ہے پردے دا کوئی نہیں اور سب تو زیادہ شادیاں دے موقعوں تے بڑے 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 وڈے وڈے جبیاں کبیاں والے تچیاں پگاں والے بھی انہاں دے بھی ماحول بندہ ویکھ کے حیران ہوگا میں سن رہا سا مولانا طارق جمیل صاحب اللہ انہاں دی عمر دراز فرمائے بہترین سکالر نے انہوں دی گفتگو سن رہا تھا کہتے ہیں لاہور میں گیا پی سی ہوٹل تے پی سی ہوٹل جدو کھانا کھادا تے عورتوں کا الگ انتظام بندیاں دا الگ جدو میں واپس مڑن لگا نا تے بے پردہ عورتاں سارے حال چ نکلیاں اچانک عورتوں نے بھی نظر چکا لیاں بندے بھی نے مڑ کے ویکھیا تو نظر چکا لیاں راستہ دین لگے تے میں کیا خیر ہوئے کوئی ایم پی ایم اے نے آ رہے کون آ رہے ہے یہ میں ویکھیا تے ایک با پردہ خاتون گزر رہی باپ پردہ خاتون ہی گزر رہی ہے کہ بے پردہ عورتوں بھی حیا آ رہی میریو بہنوں بیٹیو اسلام نے بے پردگی نہیں سکھائی اسلام نے با پردہ ہونا سکھایا ہے آخری بات میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا بیمار ہو گئیاں میرے مصطفیٰ دی وفات دے بعد اپنے بابا دے غم اندر رو رو کے نڈال ہو گئیاں نے 6 مہینے زندہ رہیاں سیدہ فاطمہ بہت زیادہ بیمار ہو گئیاں بیماری بڑھدیاں ایک دن انہاں دے کول سیدہ اسماء بنت امیس نے انہاں دی خدمت کرن والیاں حضرت ابوبکر صدیق دی زوجہ نے تے ویکھیا سیدہ فاطمہ دیاں اکھاں وچ آنسو نے پریشان نظر آ رہیاں نے آکھیا فاطمہ کیوں پریشان ہے سیدہ فاطمہ عرض کردیاں نے اسماء میں اس وجہ تو پریشان ہوں ساری زندگی میرا چہرہ بھی کسی غیر محرم نے نہیں تکیا میرے قدماں دے نشان بھی کسی غیر محرم نے نہیں ویکھے جدوں میں فوت ہو جاواں گی میرا
جنازہ اٹھایا جائے گا مینوں اس وقت دی فکر ہے کہ میری میت تے بھی کسی غیر محرم دی نظر نہ پہ جائے. اوے میری او بیٹیو تے بہنو فاطمہ نو منن والیو آل اطہار نو منن والیو اہل بیت دی محبت دل وچ رکھن والیو اے سیدہ فاطمہ نے فرماندیاں نے مینوں فکر ہے محمد دی بیٹی تے بھی موت آنی ہے محمد دی دھی نے بھی دنیا چھڑ جانی ہے حسنین کریمین دی والدہ نے بھی دنیا تو جدا ہو جانا ہے. فکر اس گل دی ہے کہ میری میت تے میرے کفن تے کسی غیر محرم دی نظر نہ پہ جائے. اسماء کوئی طریقہ دسنا سیدہ اسماء فرماندیاں نے حبشہ دے اندر حبشی انج کردے نے جدوں انہاں دی کسی عورت نے مر جانا او انج کردے سن اے چار پئی دیاں سائیڈاں تے درختاں دیاں شاخاں لے کے انہاں نوں انج ڈولی نما ادھروں ادھروں ملا کے بن دیندے سن. اے دے اندر میت نو رکھنا اے چار پئی اٹھانی تاکہ اس عورت دے جسم تے کسی غیر محرم دی نظر نہ پڑے. فاطمہ اچانک مسکرا پئیاں فرماندی نے سبحان اللہ اللہ نے میرے لیے کیسا انتظام کر دیتا ہے اللہ نے میرے لیے کیسا انتظام کر دیتا ہے. علی نو بلایا جائے. حضرت علی آ گئے. فرماندی نے علی جدوں میں فوت ہو جاواں دو کام یاد رکھی. علی جویں اسماء کہہ رہی ہے ایویں چار پئی دے اوتے شاخاں ملا کے ڈولی نما کمرہ بنا دیویں او دے وچ میری میت رکھ دیویں. علی دوسری گل اے وے میرا جنازہ رات نو اٹھاویں میری چار پائی تے بھی کسی غیر محرم دی نظر نہ پے. اللہ اکبر. اسی ساڑیاں بیٹیاں بہنا مندیاں بھی اہل بیت نو نے پر پردہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آؤ اس لیے میں کا کرنا وا اٹھ کلمہ نبی دا اٹھ کلمہ نبی دا پڑھ بہنا پئی نیکیاں حاصل کر بہنا. اٹھ کلمہ نبی دا پڑھ بہنا پئی نیکیاں حاصل کر بہنا. جے پنجے وقت نماز پڑھیں او دے اگے عجز نیاز کریں پئی سجدے وچ آواز کریں پئی سجدے وچ آواز کریں حل مشکل دیوے کر بہنا. اٹھ کلمہ نبی دا پڑھ بہنا پئی نیکیاں حاصل کر بہنا. تو وچ بازار دے جاویں نا کر ننگا منہ وکھاویں نا. تو وچ بازار دے جاویں نا کر ننگا منہ وکھاویں نا. عزت اپنی مول گواویں نا عزت اپنی مول گواویں نا. تو سچے رب تھی ڈر بہنا. تو کلمہ نبی دا پڑھ بہنا پئی نیکیاں حاصل کر بہنا. اوے لمبی چادر ایک بنوائی تو لمبی چادر ایک بنوائی تو وچ اپنا بدن چھپائی تو اتے سر تے برقع پائی تو یا سر تے برقع پائی تو خود اپنی حفاظت کر بہنا. تو کلمہ نبی دا پڑھ بہنا پئی نیکیاں حاصل کر بہنا. تے تو گل وچ چادر پائی نا سر ننگا کر وکھائی نا. تو گل وچ چادر پائی نا سر ننگا کر وکھائی نا. نالے ڈینگا چیر وہائی نا اسلام دا رستہ پھڑ بہنا. تو کلمہ نبی دا پڑھ بہنا پئی نیکیاں حاصل کر بہنا. تو غیراں دے ول تکی نا تو غیراں دے ول تکینا کری ادھر ادھر اکھینا. تو غیراں دے ول تکینا کری ادھر ادھر اکھینا. ہاتھ عزت آوے لکھینا ہاتھ عزت آوے لکھینا. تو مت نصیحت پھڑ بہنا. تو کلمہ نبی دا پڑھ بہنا پئی نیکیاں حاصل
میری ماں بہنوں بیٹیوں پردہ پردہ اگر پردہ عام چیز ہوندی تے خاص کتاب وچ دا ذکر خاص کتاب وچ دا ذکر نہ ہوندا اگر پردہ اکھاں دا ہی ہوندا سیدہ فاطمہ پھر پردہ نہ کردیاں سیدہ زینب رضی اللہ تعالی عنہ زینب بنت علی اتنیاں پردے دار سن حضرت حسین شہید ہو گئے حضرت حسین شہید ہو گئے نے بھائی شہید ہو گئے نے بھتیجے شہید ہو گئے نے ایتھے کوئی ایک فوت ہو جائے بڑیاں بڑیاں پردے والیاں دے پردے اتر جاندے نے ہوش ہی نہیں رہندا مگر زینب بنت علی دے حوصلے تو قربان جاواں 72 دے لاشے سامنے پے نے مگر با پردہ مگر با پردہ نے پردہ نہیں چھڑیا تو مسلمانوں بہنوں بیٹیوں پردے دا اہتمام کرو اللہ راضی ہوئے گا سونا رب راضی ہو گیا تو جنت دا داخلہ مل جائے گا اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر دعوانا